ایک بار درود شریف اللہم صلی اللہ سب سے پہلے اقبال علیہ صاحب اللہ تعالیٰ تو سلامت رکھے صدقہ پائے پاک والے محمد تک اس قسم کے پروگرام تسی کرتے رہتے ہو اور ساروں بھی اس بارگاہ دے وچ حاضر ہون دی توفیق دی لفظ بے شمار ڈکشنری دے وچ کچھ ہور دستا ہے مومن دی لغت دے وچ بے شمار دا مطلب کچھ ہو رہے اس چیز نو تسی محسوس کرنا انج یزید نو پئی پھٹکار بے شمار انج یزید نو پئی پھٹکار بے شمار ہر کوئی آکھے بے شمار بے شمار ہر کوئی آکھے بے شمار ویکھ لے منکر غوطے کھاندا پھردا ویکھ لے منکر غوطے کھاندا پھردا منن والے لگ گئے پار بے شمار ویکھ لے منکر غوطے کھاندا پھردا منن والے لگ گئے پار بے شمار تینوں کھولے جنہ مرضی ظلم کما تینوں کھولے جنہ مرضی ظلم کما مومن مندا کدی نہیں ہار بے شمار تینوں کھولے جنہ مرضی ظلم کما مومن مندا کدی نہیں ہار بے شمار تے سڑ گئے خیمے کھس گئی چادر شاماں نوں سڑ گئے خیمے کھس گئی چادر شاماں نوں قیدی بنیا ایک بیمار بے شمار تے لو دے منظر کربل دے وچ بھوک ترے لو دے منظر کربل دے وچ بھوک ترے زخمی روح تے کردے وار بے شمار تے لعنت ہوئے اس یزید تے محشر تک لعنت ہوئے اس یزید تے محشر تک بے شمار بے شمار بے لعنت ہوئے اس یزید تے محشر تک بے شمار بے شمار بے شمار تے منکر اہل بیت دے گل وچ لعنت دے منکر اہل بیت دے گل وچ لعنت دے 100 امجد گھتیے ہار بے شمار کیا کہنے واہ واہ